شفیع المذنبین رحمت للعالمین مکی مدنی سرکار میرے تواڈے کل کائنات دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات لئی صاحبو، میرے بھائیوں، میرے نوجوانوں، میرے بزرگوں، نہایت ہی ادب دے لائق میری ماں اور میری اسلامی بہنوں، مسلسل ربیع الاول دے مہینے دے اندر نبی مکرم علیہ السلام دی سیرت طیبہ دے مختلف پہلوؤں تے خطبات جمعہ دے اندر بھی گفتگو رہی، دروس اور جلسیاں دے اندر بھی، محافل اور پروگرامہ دے اندر بھی ایدہ مقصد ہے کہ اہل ایمان دے اندر نبی آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح معنی دے اندر شناسائی ہو جائے، تعارف رہے، ایمان تازہ رہے اور محبت اور عقیدت بڑھ جائے۔ آپ علیہ السلام دے آنے دے نال اللہ نے دنیا دے حالات چینج کر دیتے، خیر و برکات اللہ نے عام فرما دیتیاں، رحمتاں برکتاں دے رب کائنات نے دروازے کھول دیتے، ایمان والیاں تے اے احسان فرما کے رب کریم نے نبی گرامی قدر علیہ السلام دے کچھ حقوق ذمے لگا دیتے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے حقوق چوں سب تو پہلا حق اے وے کہ آپ تے ایمان لے آیا جائے۔ نبی گرامی قدر علیہ السلام نو اللہ دا سچا نبی تصور کیتا جائے اور انہوں منیا جائے۔ ایمان لیان تو بعد آپ دا ادب اور احترام کیتا جائے۔ نبی مکرم علیہ السلام دے نال سچی تے سچی صحیح معنی دے نال محبت کیتی جائے۔ نبی مکرم علیہ السلام دی اطاعت اور تابعداری کیتی جائے۔ آپ علیہ السلام دا ایک حق اے بھی ہے کہ آپ دی ختم نبوت نو منیا جائے اور او دے تے ایمان رکھیا جائے، اور اے دے نال نال آپ دے حقوق چو ایک بہت بڑا حق اے وے آپ دی محبت دی اندر، پیار دی اندر درود السلام دی بارش کیتی جائے۔ اللہ پاک نے قرآن مجید دی اندر اس حق نو اس انداز نال بیان کیتا ہے کہ رب کائنات نے سب تو پہلے اپنے بارے ارشاد فرمایا اور پھر اپنے فرشتیاں دے بارے اس حق دا تذکرہ فرمایا، اور پھر اہل ایمان نو حکم فرما کے پہم مسلسل زندگی بھر درود السلام پڑھن دا حکم دیتا۔ نہایت اختصار نال آپ دے اس حق کہ آپ تے درود پاک پڑھنا ہے، یہ دی اہمیت و فضیلت کیے چند قرآن و حدیث تے کلمات تواڈی خدمت دے اندر پیش کر کے اپنا اور تواڈا ایمان تر و تازہ کرنا چاہنا۔
تاکہ اسی نبی مکرم علیہ السلام دے حقوق نو ادا کرنے والیاں چو بن جائیے۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ فرمایا رب کائنات نے، ایمان والو ذرا نوٹ فرمانا میرے بھائیوں میری بہنوں، رب کائنات نے کتنا خوبصورت انداز اختیار فرمایا۔ اللہ فرماتے نے بے شک ان اللہ، بے شک اللہ تعالی، وملائکتہ، اور اس رب دے فرشتے، یصلون علی النبی، نبی مکرم تے درود پاک پڑھ دینے، درود بھیج دینے۔ یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ فرمایا اے ایمان والو، اللہ دا حکم ہے وے تسی بھی نبی رحمت تے درود پاک پڑھو اور سلام بھیج دے رہا کرو۔ نبی مکرم علیہ السلام نو نا ایک صحابی پوچھ دینے کہ اللہ دے رسول، اللہ پاک نے اے جڑا درود بھیجن دا حکم دیتا ہے، اے تے ذرا سانو دسو، درود السلام دا حکم ہے، سلام دا تے سانو پتہ چل گیا کہ ایک حدیث میں چاندہ ہے کہ صحابی کہندے نے کہ اللہ دے رسول سانو سلام دا تے پتہ چل گیا، درود پاک اسی کس انداز نال تواڈے تے پڑھنا ہے۔ اور سلام تشہد دے اندر، التحیات للہ والی دعا دے اندر باقاعدہ ایک کلمات موجود نے کہ اللہ دے نبی نے سکھائے نے، السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، کہ سلام ہو اے نبی تواڈے تے اللہ دیاں رحمتاں اور برکتاں نازل ہون۔ اللہ دے رسول جی سلام دا تے پتہ چل گیا، درود پاک کس انداز نال تواڈے تے اسی بھیجنے۔ حدیث پاک اندر آندا ہے نبی مکرم علیہ السلام نے خود درود سکھایا، آپ نے خود درود پڑھیا۔ آپ فرماندے نے تسی قولو، کہو اے کلمات، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ فرمایا میرے صحابی، اے میرے صحابہ، اے میرے امتیوں، میرے تے درود اس کلمات دے نال ان انداز نال پڑھنا ہے، اور اس درود نو نا درود ابراہیمی کیا گیا وے، اور اس درود نو اللہ دے نبی نے ہر نماز دے تشہد دے اندر، ہر تشہد دے اندر، بالخصوص آخری تشہد دے اندر پڑھن دا حکم دیتا ہے۔ اگر کوئی پہلے تشہد دے اندر بھی پڑھ لے، صحابہ دی سنت ہے، اور نہیں پڑھ سکتا او دا تشہد ہوئے گا، لیکن آخری تشہد دے اندر اگر درود پاک نہیں پڑھے گا تو او دی نماز ہی مکمل نہیں ہوئے گی۔ نبی مکرم علیہ السلام نے یہ درود سکھایا، اور نبی مکرم تشریف فرمانے درود پاک کتھے کتھے پڑھنا ہے اور کیویں پڑھنا وے، کس انداز نال پڑھنا ہے۔ میرے برادر ذرا نوٹ فرمانا، آپ تشریف فرمانے،
آپ دے کول ایک صاحب بیٹھے نماز پڑھ کے فارغ ہوئے نے اور نماز تو فوراً بعد اپنے رب دے سامنے ہاتھ اٹھائے تے اپنی التجا تے دعا کر لگ پے. ذرا توجہ فرمانا میرے برادر، نوٹ کر لینا میرے بزرگوں، میرے بھائیوں، میری بہنوں. اللہ دے نبی سن دے پہنے اے صحابی دعا کردہ پہ آئے، ہاتھ اٹھائے نے ڈائریکٹ دعا شروع کر دیتی ہے اور اللہ دے سامنے دعاواں کر کے جدو فارغ ہوئے اللہ دے نبی فرما دینے میرے صحابی اللہ دے کولو جدو بھی دعا کرنی ہے دعا دا انداز اے نہیں جڑا تو اختیار کیتا ہے، یعنی نماز پڑھی اور فوری اپنے رب دے سامنے ہاتھ پھیلا کے تے اپنی حاجت تے ضرورت منگن لگ پیا. فرمایا اے انداز اللہ نو پسند نہیں. صحابی کہندے اللہ دے رسول جی پھر کنج دعا کرنی ہے؟ آپ فرماندے نے جدوں بھی دعا کرنی ہے جس موقع تے بھی اپنے رب کولوں منگنا ہے. آپ نے فرمایا سب تو پہلے اللہ پاک دی حمد و ثنا پڑھنی ہے اور اس تو بعد میرے تے درود پاک پڑھنا ہے اور اس تو بعد اپنے رب کولوں جو بھی منگو گے اللہ پاک عطا فرماندہ جائے گا. گویا کہ نماز اور دعا دا ادب دس دیتا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابی دعا دی اندر میرے تے درود پاک پڑھنا ہے اور اللہ دی حمد و ثنا کرنی ہے، دعا قبول ہو جائے گی. اور نبی مکرم علیہ السلام نے اے بھی ارشاد فرمایا کہ جدو مؤذن اذان کہے فرمایا جویں جویں اذان کہندا جائے مؤذن دی اذان سن دے جاؤ اویں اویں تسی بھی کہندے جاؤ. فرمایا جدو مؤذن کہے حیا علی الصلاۃ حیا علی الفلاح دے کلمے اس وقت کہنے لا حول ولا قوت الا باللہ. فرمایا مؤذن اللہ اکبر لا الہ الا اللہ تے جدو اذان مکمل کرے اللہ دے نبی نے حکم فرمایا میرے ایمان والے بھائیوں، میرے بزرگوں، میرے دوستوں، میری بہنوں، اللہ دے نبی نے فرمایا جدو مؤذن کہے لا الہ الا اللہ اذان مکمل ہو جائے تسی بھی کہو لا الہ الا اللہ. فرمایا اس تو بعد تسی میرے تے کثرت دے نال درود پڑھو اور وسیلے دی دعا کرو. جیڑا بندہ میرے تے درود پڑھے گا اللہ پاک دے ہاں قیامت دے دن میں اس بندے واسطے ضرور سفارش کرانگا. یعنی اذان سن کے آپ تے درود پڑھنا اور درود کیڑا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد پورا درود ابراہیمی پڑھنا ہے. نماز دے اندر کیڑا درود ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد پورا درود ابراہیمی ہے. اور پھر دعا دے اندر درود پڑھنا ہے اور کیڑا درود پڑھنا ہے درود ابراہیمی. اور بھی بہت سارے درود نے لیکن اس درود دی فضیلت ہے کہ اللہ دے نبی نے انہاں موقع تے اے درود سکھایا ہے. اور بھی مختصر اور چھوٹے چھوٹے درود احادیث دیا کتاباں دے اندر صحابہ اکرام تو منقول نے، لیکن سب تو بڑا، سب تو زیادہ اہم، سب تو زیادہ فضیلت والے کلمے والا درود جڑا ہے وہ درود ابراہیمی ہے. معلوم ہویا کہ اذان تو بعد پڑھنا اللہ دے نبی دا حکم ہے، تشہد دے اندر نماز دے اندر پڑھنا اللہ دے نبی دا حکم ہے. اور دعا کرن دے موقع تے اپنے رب دے سامنے جدو ہاتھ اٹھانے نے حمد و ثنا تو بعد درود پڑھنا اللہ دے نبی دا حکم ہے. اور آؤ اس موقع تے چوتھا حکم اللہ دے نبی دا سناواں. اللہ دے نبی فرماندے نے جدوں کوئی لوگ مجلس لگاؤں دے نے کوئی گفتگو کر دینے دینی گفتگو ہوئے دنیاوی گفتگو ہوئے فرمایا جس مجلس دے اندر اللہ دی حمد و ثنا کی جائے اور اس دے اندر میرے تے درود پاک پڑھیا جائے اس مجلس دے لوگاں تے اللہ پاک اپنی رحمتاں کر دیندہ ہے. اور جیڑے لوگ آپ نے فرمایا اللہ دی حمد بھی نہیں کر دے میرے تے درود بھی نہیں پڑھ دے کٹھے ہندے نے تے گلاں کر کے اٹھ گئے اور فرمایا اللہ چاہے تو انہوں نے بخش دے اللہ چاہے تو انہوں نے پکڑ کر لے.
یعنی عام مجلس دے اندر بھی بیٹھنا ہے تے اللہ دے حبیب تے درود پاک پڑھنا ہے، اے حکم ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھن دا ہے کہ پانچواں موقع حدیث پاک اندر آندا ہے، آپ نے فرمایا جس بندے دے سامنے میرا نام لیا جائے اور میرے تے درود پڑھو، اگر وہ درود نہیں پڑھدا فرمایا او جنت دا راستہ بھول گیا۔ فرمایا جدے سامنے میرا نام لیا گیا اور انہیں درود نہیں پڑھیا، اس موقع تے درود کیے صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کرام دی زندگی نا ساڈے لئی نمونہ ہے، محدثین دی زندگی ساڈے لئی نمونہ ہے، ائمہ اولیاء اکرام دی زندگی نمونہ ہے، اللہ دے حبیب دے صحابہ تابعین محدثین اولیاء ائمہ جدوں بھی اللہ دے نبی دا نام لیندے خود پڑھ دے صلی اللہ علیہ وسلم، چیئے جائے کہ کوئی سن کے پڑھے۔ ذرا دیکھو صحابہ اکرام رضوان اللہ مجمعین نے آپ دی اس بات تے کنج عمل فرمایا کہ جدو جیڑا بندہ نام لے گا وہ خود پڑھے، حالانکہ انہوں باؤنڈ نہیں کیتا گیا، اگر وہ خود پڑھ دیندہ ہے تو پھر سنن والے بھی دے نال مل جاندے نے۔ حدیث پڑھ کے دیکھ لو کوئی بھی، عن علی رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم البخیل البخیل من ذکرت عنده فلم یصلی علی۔ حضرت علی المرتضیٰ بیان کر دینے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او آدمی بخیل ہے جدے سامنے میرا نام لیا گیا اور پھر وہ میرے تے درود نہ پڑھے۔ حضرت علی حدیث بیان کر دینے نال خود ہی کہندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سارے صحابہ دی ہسٹری دیکھ لو، سارے اصحاب دیاں کتاباں حدیث دیاں جڑیاں انہاں بیان کیتیاں پڑھ کے دیکھ لو، محدثین نے جڑیاں کتاباں دا ذخیرہ حدیث لکھے دیکھ لو، سب تو زیادہ اگر درود پاک پڑھنے والے ہیں نے کوئی تو نبی دے صحابہ نے، تابعین نے، ائمہ محدثین اولیاء کرام نے۔ یہی وجہ ہے کہ درود پاک دی برکت دے نال اللہ نے انہوں پسند فرما لیا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے او بندہ بخیل ہے۔ سیدنا علی المرتضیٰ اس حدیث دے راوی نے، جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، حضرت علی المرتضیٰ کہندے نے اللہ دے نبی نے خود فرمایا اس بندے نے او بندہ بخیل ہے جیڑا بندہ میرا نام سنے تے میرے تے درود پاک نہ پڑھے۔ من ذکر تو فرمایا جدے سامنے ذکر کیتا گیا عندہ او دے نزدیک میرا نام میرا تذکرہ کیتا گیا فلم یصلی علیہ اور پس نہیں او درود پڑھدا میرے تے، فرمایا او بخیل ہے۔ بخیل کنوں کہندے نے کہ جیڑا بندہ کسے دا حق مارے، اپنے ہاں تے بخیل انہوں کہندے جیڑا کنجوس ہوئے، وہ بھی حق ماردا ہے کہ ایک جگہ تے خرچ کیتا جانا ہے اور اتے خرچ کرنا انہوں دا حق ہے اور اتے خرچ نہیں کردا تو انہوں بخیل کیتا ہے۔ کیا گیا ہے؟ اللہ دے نبی دا حق ہے کہ آپ دا نام سن کے آپ تے درود پاک پڑھیا جائے، جیڑا نہیں پڑھدا وہ بخل کردا ہے، وہ جنت دا راستہ بھول جانے والا ہے۔ بلکہ اللہ دے نبی نے ایتھوں بھی سخت الفاظ فرمائے۔ آپ نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم راغم انف رجل ذکرت عندہ، اس بندے دی نک خاک آلود ہو گئی جدے سامنے میرا نام لیا گیا فلم یصلی علیہ، اس موقع تے او میرے تے درود نہ پڑے، اس بندے دی نک کی خاک آلود ہو گئی، یعنی ذلیل ہو گیا، رسوا ہو گیا وہ بندہ جیڑا میرے تے درود پاک نام سن کے بھی نہ پڑے۔ ذرا ایتھے اس بات نو نوٹ کرنا، میں اس انداز نال عرض کراں کہ حکم اذان تو بعد درود پڑھو، حکم نماز تے تشہد تے درود پڑھو، حکم دعا دے موقع تے درود پڑھو،
حکم ہے کہ عام مجلس لگاؤ تو درود پڑھو، چیز ہے کہ اتنا اہم حکم ہے، لیکن یہ بندہ اس موقع تے جیڑا نام سن کے نہیں پڑھ دے دا مطلب ہے پہلے موقع تے بھی نہیں پڑھ دا۔ اگر پڑھ دا ہوئے تو پھر کیویں ہو سکتا ہے کہ ایک مومن بندے دے سامنے نبی گرامی قدر علیہ الصلوۃ والسلام دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم لیا جائے تو او درود پاک نہ پڑھے، اور جیڑا درود پاک پڑھ دے نا اللہ پاک نے انہوں بڑیاں فضیلتاں عطا کرنیاں نے، اللہ نے انہوں بڑا مقام عطا کرنا ہے۔ اللہ دے نبی فرما دینے من صلی علیہ صلاۃ، جیڑا بندہ فرمایا میرے تے درود پڑھ دے ایک مرتبہ، من صلی علیہ صلاۃ مرتن، ایک مرتبہ درود پڑھ دے، فرمایا صلی اللہ علیہ عشر صلوات، اللہ پاک اس بندے تے اپنی 10 رحمتاں نازل فرما دیندے۔ اور اللہ دے حبیب نے ارشاد فرمایا کہ لوگو ان افضلکم یوم الجمعۃ فاکثروا الصلاۃ، فرمایا لوگو دن جو سب تو فضیلت والا دن جمعہ دا دن ہے، اور اس دن کثرت دے نال میرے تے درود پاک پڑھیا کرو۔ اور نبی مکرم علیہ السلام نے تے اے بھی خوشخبری عنایت فرمائی، خوش ہو جاؤ میرے بھائیو جنہ دی روٹین اور معمول ہے درود پاک پڑھنے دی، جیڑے اللہ دے نبی دی محبت دے اندر آپ دا حق درود پاک پڑھ کے ادا کر دینے۔ آپ نے فرمایا کثرت دے نال میرے تے درود پڑھیا کرو، تو آڈا پڑھیا ہویا درود اللہ دے فرشتے میری قبر دے اندر میرے کو لے کے پہنچ دینے اور پیش کر دینے۔ کتنا خوش قسمت ہے وہ آدمی کہ جیڑا درود پاک پڑھے، اور پھر فرشتے اللہ نے ڈیوٹیاں لگائیاں نے، فرشتیاں دی زمین تے پھر رہے نے فرشتے، اونا لوگوں نو تلاش کر دینے جیڑے درود پاک پڑھ دینے، اور اونا دا درود لے کے پھر اللہ دے نبی کو پہنچ دینے۔ اور کتنا خوش قسمت ہے جدا نام لیا جائے کہ اللہ دے حبیب آج فلاں تو اڈے امتی نے تو اڈے تے اینا درود پاک پڑھے ہے۔ مطاف دے اندر نا عمرے دے موقع دے طرح طرح دے لوگ ہندے نے، ایک نا عربی عرب امارات دا کوئی عام جا سادہ جا بندہ او دے نا گفتگو ہی کی حال چال ہے جی، کہندے الحمدللہ اللہ کا بڑا شکر ہے، عربی زبان دے اندر، اور دا جملہ کدی نہیں بھولیا، کہندے الحمدللہ اللہ دا شکر ہے، کہندے جدوں کو چند ٹکے جیب چوں وننا عربی دے اندر کہندے چند پیسے ہون تے حرم چاہ جائیدہ ہے، اللہ دے گھر دے طواف کری دی نے موجے، اور جدوں پریشانی آ جائے کہندے اتھی درود پڑھی دے اللہ پھر بھی سوکھ عطا کر دیتے ہیں۔ اللہ اکبر، اللہ دے حبیب دی اس حدیث دا ترجمہ انہیں کیتا۔ نبی مکرم علیہ السلام دا صحابی کہندے اللہ دے رسول جی میں تو اڈے تے درود کتنا پڑھا، میں دعا کرنا دعا دا کچھ حصہ تو اڈے تے درود پڑھا، لمبی حدیث ہے ذرا اختصار نہ لرز کراں۔ اللہ دے نبی فرمان دینے کہ تو زیادہ کر لے جتنا ہو سکتا ہے، کہندے ایک حصہ میں درود پاک پڑھا تو اڈے تے دعا دے اندر، اور میں 3 حصے تو اللہ کو منگدا رہا۔ آپ نے فرمایا اور زیادہ کر لے تیرے لیے بہتر ہے، کہندے اللہ دے رسول جی میں 3 حصے دعا، میں 2 حصے دعا کراں اور تیسرا حصہ تو اڈے تے درود پاک پڑھا۔ اللہ دے نبی فرماندے نے اور کر لے تو زیادہ ہے، حدیث لمبی ہے، آپ نے فرمایا کہندے اللہ دے رسول جی میں ادھا حصہ یعنی فرض کرو میں 10 منٹ دعا کرنا چاہنا، 5 منٹ تو اڈے تے درود پڑھا، 5 منٹ دعا کرنا۔ آپ فرماندے نے میرے صحابی اپنی دعا دے اندر درود اور زیادہ کر لے۔ نبی مکرم علیہ السلام دا صحابی کہندے بڑے ذوق شوق نال اللہ دے رسول جی میں ایک حصہ دعا کرا، 3 حصے تو اڈے تے درود پڑھ دا رہا۔ آپ فرماندے نے اور کر لے زیادہ تو تیرے لیے بہتر ہے۔ اور میرے برادر ذرا درود پاک دی فضیلت نوٹ فرمانا۔ صحابی کہندے اللہ دے رسول پھر میں درود ہی پڑھ دا رہا۔ آپ فرماندے نے تو درود ہی پڑھ دا رہے، اللہ تیرے غم بھی دور کر دے گا تے اللہ تیرے کام بھی پورے کر دے گا۔ اللہ اکبر۔
وہ عربی کہندا ہے جدو پیسے ہون تے بیت اللہ دا سفر کریدا ہے، جدو کوئی پریشانی آ جائے تے درود پڑھیدا ہے، اللہ درود دی برکت نال سارے غم تے فکر دور کر دیندا ہے۔ میرے برادر بہت ساری گفتگو ہے اس عنوان دے متعلق جڑی آپس دے اندر شانو کرن دی ضرورت ہے۔ یاد دہانی اہل ایمان ہر کوئی اللہ دے نبی نال محبت کردا ہے، مرد ہوئے، عورت ہوئے، بڑا ہوئے، چھوٹا ہوئے، بزرگ ہوئے، ہر کوئی محبت کردا ہے، لیکن میرے برادر سنت دے مطابق نبی مکرم دے حقوق دی ادائیگی دی نیت اور نظریے دے نال اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت دے عقیدت دے پھول درود پاک دی صورت دے اندر پیش کرانگے تے خوشخبریاں ہی خوشخبریاں نے۔ آپ نے فرمایا جیڑا بندہ صبح و شام میرے تے 10 مرتبہ درود پڑھ دے، ایک حدیث دے اندر آندہ ہے جیڑا میرے تے 100 مرتبہ درود پڑھ دے، فرمایا قیامت دے دن اسی طرح ہی میرے قریب جنت دے اندر ہوئے گا جی میں روٹین دے نال کسرت دے نال روزانہ دی بنیاد تے درود پڑھ دے۔ اے 7 جگہ میں آج دے خطبے دے اندر بیان کیتیاں نے۔ اذان تو بعد درود دا حکم ہے، اور نماز دے اندر تشہد تے درود دا حکم ہے، دعا دے اندر درود پاک پڑھنے دا حکم ہے، عام مجلس دے اندر درود پاک پڑھنے دا حکم ہے، اور نبی مکرم دا نام سن کے درود پاک پڑھن دا حکم ہے، اور نبی مکرم علیہ السلام دا نام سن کے آپ تے کسرت نہ درود پڑھنا، اور پھر اپنی دعا دے اندر اللہ دے نبی تے درود ہی درود پڑھنا، کسرت دے نال درود پڑھنا۔ اور نبی مکرم علیہ السلام نے جڑے صبح و شام دے اذکار دے اندر ایک موقع تے 10 مرتبہ، ایک موقع تے 100 مرتبہ درود پڑھن دا حکم دیتا ہے۔ اور جیڑا بندہ اس روٹین دے اندر آ جائے گا، محدثین نے، علماء نے، بزرگاں نے دے بارے لکھے ہوئے کہ اللہ انہوں نبی مکرم علیہ السلام دا آخرت دے اندر جو ساتھ دینا ہے، جو مقام دینا ہے، جو شفاعت نصیب ہونی ہے، وہ تے ہونی ہے۔ کسرت درود پڑھنے والے نو اللہ زندگی دے اندر ہی نبی مکرم علیہ السلام دا خواب دے اندر دیدار نصیب فرما دیندہ ہے۔ علامہ اقبال نو کسے پوچھیا کہ تو انو اللہ نے انہا مرتبہ اور مقام کیویں دیتا ہے؟ حضرت علامہ اقبال رحمہ اللہ تعالی فرماندے نے کہ جدو میں نو درود پاک دی سمجھ آئی، میں درود تو علاوہ وظیفہ ہی کو نہیں کیتا تے اللہ نے میں نو انیاں بلندیاں عطا فرما دیتی ہیں۔ درود پاک دیاں فضیلتاں بہت سارے فضائل و مناقب نے، اور جنہ ازمایا جڑے پڑھ دے نے۔ ایک بندہ نا، عام جا بندہ، انجر والدہ رہشی انپڑھ آدمی، کافی پرانی گل ہے تے فوت ہو گیا، اللہ پاک دے تے رحمت کرے۔ میں نو کہندہ ہے قاری صاحب میں اس طرح بیٹھے ہوئے، کہندہ ہے میں روزے بڑے اوکھے میرے تے گزرتے، کدی سارا سال تے کدی رکھیا نہیں روٹین چ، جو روزے آندے کدی چھڈے نہیں، لیکن میں نو سگریٹ دی بڑی عادت ہے۔ کہندہ میں سگریٹ میری چھٹدی نہیں تے لیکن روزہ رکھیا سگریٹ پی نہیں سکدے۔ کہندہ میں نو بڑی حاجت تے بڑی تکلیف تے بڑا جدو زور پیندا روزے دی حالت، میں پھر کسرت نال درود پڑھنا شروع کر دینا تے کہندہ پھر میں نو نہ سگریٹ بھول جاندی ہے۔ اپنی اپنی سوچ ہے نا، جیڑا بندہ جو روٹین بنا لے، عام جن پڑھ بندہ میں ان دی گل سن کے میں اکثر انہوں یاد کیتا کرنا کہ یار کئی بندے انپڑھ ہوندے نے، اللہ نے انہوں بڑی بڑی ذہانت دیتی ہے کہ جدو اللہ دے نبی نے کہتا ہے تواڈے غم تے فکر اللہ دور کر دے گا، تے سگریٹ چھڈنا کیڑا بڑا کام ہے۔ تے جیڑا بندہ آج بھی چاہے نا میں سگریٹ چھڈنا چاہنا، وہ درود پاک شروع کر دے، وہ سگریٹ بھی چھوٹ جائے گی۔ اے میں کئیاں نوں دسیا ہے، انہاں اپنایا ہے، اللہ نے انہوں نے سگریٹاں چھڈا دتیاں نے۔ تو میرے بھائیو درود پاک دی روٹین بنائیے، اور انشاءاللہ العزیز اللہ دے قریب بھی ہو جاواں گے، اللہ دے حبیب دے قریب بھی ہو جاواں گے، دنیا دے اندر بھی عزتاں ملن گیاں، آخرت دے اندر بھی اللہ عظمتاں عطا فرمائے گا۔ اللہ فرماندے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بے شک اللہ اور دے فرشتے نبی مکرم تے درود پڑھ دینے، اے ایمان والے ہو تسی بھی درود و سلام دیاں بارشاں کر دے رہو۔ وآخر دعوانا الحمدللہ۔